گوڑیاں جگتے چھاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماما لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماما لبدیاں نہیں پتر پاویں لکھ جہان تو مندے نے دیکھو یار ماں دا پیار او ماں آکھن سارے جگ تو چنگے نے پتر پاویں لکھ جہان تو مندے نے ماں آکھن سارے جگ تو چنگے نے ہور کسے تو انج وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں مندہ منہ چوں بول جے نکلے ٹوک دیا آج نواز صاحب جندیم صاحب کہ مندہ منہ چوں بول جے نکلے ٹوک دیا چنگی ماڑی تھا تو ماما روک دیا مفت چ ایڈیاں نیک سلاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماما لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماما لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماما لبدیاں نہیں اے ماں دی شان باپ دی شان دا ایک شیر وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے علامہ ظاہر ندیم سلطانی صاحب پوری دنیا دے پیغام دے رہے ہیں باپ دی شان دے والے نال ماں دی شان دے والے نال شیخ سماعت فرمایو کہ باپ دی حلہ شیری شیر بنا دے دی او باپ دی حلہ شیری شیر بنا دے دی کنڈ تے تھاپی مار دلیر بنا دے دی او کنڈ تے تھاپی مار دلیر بنا دے دی باپ دی حلہ شیری شیر بنا دے دی کنڈ تے تھاپی مار دلیر بنا دے دی وکھرے جگ تو لاڈ محبت وکھری ہے دنیا پھر لے باپ دی شفقت وکھری ہے اور آخری شیر اور حاضری مکمل ہو گئی سارے مل کے شامل ہو جاؤں گے نا تو کی کہنے کہ تپا دانی ڈاری
لوکو میری ماں دیاں دعا میرے نال نے لوکو میری ماں دیاں دعا میرے نال نے ماں دیاں دعا میرے نال نے لوکو میری ماں دیاں دعا میرے نال نے ماشاءاللہ